تعلیم دی گاڑو خرچہ خو سمز یا پٹرول تعلیم تباہی ہے تباہی کھڑ گاڑے واہ لگا نہ ہمڑا کھڑ گاڑے میں نہیں کھا بس ایک سائیکل بخیا گاڑی بو پڑو تو چل میں سائیکل سائیکل تے ایکس 5 4 لگے گا نا سی لو کدے جو سلی ہے اسی سلی گیا کیا کیا لگا نما خدانے دی دماغی آ مان کے اللہ ہر جا شب تک سارا من تھا شب مان ادھر مان دے تا چیز مل شب در کمال تے دی جوان نہ سپے دا سوک میں کلا رنا من دی لڑ رکھو جوان نہ سپے دا تو سو نگر دی دی سامان نہ سو دی سما ہوا ہے مال دا سو جوان دے لڑے یا راجو رات